نام ہے گلاب ہیبت پیسٹ، ایہہ پھلاں نال بھریا ہوندا، اونج جے گملے چ وی لگ جاندا، پر جے زمین چ لگے تے فیر اینا تھاں مرلہ والا مل لیندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے پیارے نال پیار ونڈدے ہوئے، محبتاں ونڈدے ہوئے اپنے نظام زندگی جی رہے ہون گے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، میں الحمدللہ ویکھو نا بوسکی رنگ دی قمیض، آہا، چٹی شلوار پائی ہے تے جمعہ پڑھ کے آیا، نہاتا دھوتا اج جمعہ، ٹھیک ہے نا، جمعہ شمعہ پڑھیا۔ تے اج میرے کول دو جوان آ گئے نیں، تے جوان نیں بڑے جوان جوان، ٹھیک ہے جی۔ اج اوہناں نال تہاڈی میں ملاقات کرانا، تے کیا بات ہے، اردو بولن ڈئے ہن، میرا دل کیتا اج ایہناں دے کم دھر دئیے، ہیں، ایہناں نال تہاڈی ملاقات کرائی۔ آؤ بھائی، ایتھے آؤ، بسم اللہ، آ جاؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ دیکھیا نا؟ ہاں، کیا بات ہے۔ اچھا بھائی، آپ کا نام کیا ہے؟ عبداللہ۔ آپ کا کیا نام ہے؟ عدن۔ عدن۔ اچھا عبداللہ، تم بڑے ہو نا؟ نہیں، چھوٹے۔ بھائی، ایہہ بڑا مزہ آیا جی کہ منڈے نے سچ بولیا۔ ایہہ ای ساڈی گل ہے۔ گڈ بھائی گڈ۔ بڑی گل ہے یار، تینوں 10 نمبر مل گئے۔ بھلا کہہ دے، سچ بولن دے۔ اوہ نہیں تے نکے وڈے بن بن بہندے نیں۔ میں کئی واری وڈے تھاں بہہ گیا، کرسی تے چڑھ کے، میں ہی ہاں وڈا۔ بڑا اچھی بات ہے یار، تم چھوٹے ہو اور یہ بڑا ہے۔ واہ بھئی واہ۔ اچھا، آپ کی عمر کیا ہے بھائی جوان؟ 9 سال۔ 9 سال، یعنی کہ اوہ کی انگلش چ کہندے نیں نو نوں؟ 9۔ 9 ایئرز۔ واہ بھئی واہ، ماشاءاللہ جوان ہو گئے۔ آپ کی عمر کتنی ہے؟ 8 سال۔ تے انگلش چ کی کہندے نیں ایہنوں، اٹھ نوں؟ 8 ایئر۔ واہ بھئی واہ، جوان ہو گئے۔ تے سکول وی جاندے جوندے ہو؟ ہاں جی۔ کیا بات ہے۔ اچھا، امی ابو تہاڈے نال بہت پیار کردے نیں؟ ہاں جی۔ واقعی؟ ہاں جی۔ اچھا، توں ابو دا پیارا ہے کہ امی دا؟ تے توں؟ دوواں۔ واہ، تے اج فیر میری خدمت دی تہانوں کی لوڑ پے گئی؟ کی لین آئے ہو؟ کی چاہیدا؟ پودے۔ واہ، چلو فیر آؤ تہانوں نرسری وکھائیے تے پودے وکھائیے۔ آ جاؤ فیر۔ تے ایہہ پودا ویکھو یار، میرے کول کڈا پیارا۔ تسی مینوں بڑے چنگے لگے ہو یار، تہاڈا سوٹ بڑا چنگا لگا۔ میرے دل چ خیال آیا کہ اج تہاڈے نال میں اپنی ویڈیو مینشن کراں، اج the routine کراں۔ ایہہ ویکھو میرا پتر، ایہدا نام پتہ کی ہے؟ ایہدا نام ہے گلاب ہیبت پیسٹ۔ ایہہ پھلاں نال بھریا ہوندا، اونج جے گملے چ وی لگ جاندا، پر جے زمین چ لگے تے فیر اینا تھاں مرلہ والا مل لیندا۔ ہیں، چاہیدا؟ نہیں چاہیدا۔ آؤ چلیے، کاہدا پودا، کاہدا تہانوں چاہیدا؟ لیمو اور موتیا۔ واہ بھئی واہ، کھٹا مٹھا لیمو۔ ہیں؟ چلدے آں فیر کھٹا مٹھا لیمو جناب تہانوں دکھاؤں۔ باقی سائیڈ تے پچھاں کچھ کر۔ لو بھئی پتر، میں اج نا تہانوں وکھالنا ایہہ پودا تے ایہدی مزیداری وکھانا تہانوں۔ ایہہ ویکھو پودا، تے بسم اللہ الرحمن الرحیم۔ سجے ہتھ نال یار، سجے ہتھ نال۔ ایہدی خوشبو چیک کر ہاں بھلا۔ اوئے، ایہہ کی ہے؟ ایہہ کی ہے بھلا؟ ایہنوں کی کہندے نیں؟ ٹوکا۔ اوئے، پنجابیاں دے جانے نیں، جنا مرضی اردو بولن، گل تے ٹوکے دی ہوئی ہے۔ صحیح ہو گیا۔ اچھا، ایہدی خوشبو چیک کر۔ ہائے، مزیدار ہی خوشبو۔ اودھر، اودھر وکھا ہاں ویور تہانوں۔ خوشبو آ رہی ہے؟ ہاں جی۔ مزیدار، توں وی چیک کر۔ خوشبو آ رہی ہے؟ اچھا، تہانوں ایہدے نام دا پتہ ہے؟ ہاں جی۔ کی نام ہے؟ پودینہ۔ او نہیں یار، توں تے کھوتے کھوہ پا رہیا۔ اوئے اللہ دیو ولیو، ایہدا نام ہے پودے دا انگلش چ۔ آہ جیہڑے ہندو لوک نیں، ہندو لوک اپنے گھراں چ پودا لاندے تے ایہنوں کہندے نیں تلسی۔ ایہنوں اپنی بےبے وی سمجھ لیندے نیں، اماں وی سمجھ لیندے نیں، رب وی سمجھ لیندے نیں، یعنی کہ اپنے گھراں دے وچ ایہنوں لا کے ایہدی پوجا کردے، عبادت کردے ہندو مذہب دے لوک۔ تے میرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایہنوں عربی چ کہیا گیا ریحان۔ کیوں ویورز؟ ایہنوں ریحان کہیا گیا۔ میرے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہیا کہ ریحان دا پودا، ریحان دا پتا، ریحان دا پھول تہانوں کوئی گفٹ دے تے کدی وی انکار نہ کریو، ایہہ برکت والا پودا ہوندا ہے۔ خوشبو بڑی پیاری ہے، خوشبو ہے نا؟ ٹھیک ہے۔ تے جیہڑا ساڈا پنجابیاں دا نام ہے، اوہ تے جناب ایہدا بڑا سوہنا نام بنیا ہے۔ ایہدا نام ہے پنجابی چوں، میرے ذہن چوں نکل گیا، ایہدا نام پنجابی چ جناب، او یار، نیاز بو، ٹھیک ہے، نیاز بو ایہدا نام ہے۔ تے جے تہانوں چاہیدا، ٹھیک ہے، نہیں تے چلیے فیر نمبو کول، نمبو کول ہی جانا ہے۔ ہاں جی۔ اج ایہناں دا ذہن نمبو دا ہی پودا لین دا، چلیے نمبو وکھائیے ایہناں نوں۔ کلر میں وہ والا پودا نہیں ہے جس پہ لیمو لگے ہیں۔ تے یار جیہنوں نمبو نہ لگے ہون، فیر میں کتھوں لیاواں؟ نمبو لگے والا ہی چاہیدا ہے؟ ہاں جی۔ پکی گل؟ ہاں جی۔ تے چلو تہاڈی مرضی آ۔ یار میری رب نے عزت رکھ لئی آ۔ آ ویکھیا، او ویورز، کیا کمال ہے یار، جانیاں دی خوشی پوری ہو گئی۔ کیا گل تے کیا بات تے کیا محبتاں۔ ایہہ ٹھیک ہے؟ ہاں جی۔ اچھا، کنے جی او گھر دے؟ اک، دو، تن، چار، تے اک پنج، تے اک چھ۔ آ چھ نمبو ہے نیں لگے تے دو جیہڑے نیں نا، اوہ کتوں مل لے لیو۔ میں پٹدا لگا جے، میں ہن پٹ کے دین تہانوں پودا۔ بھئی، ایہہ ساڈے کول ننھے منھے مجاہد آئے نیں تے جناب ایہناں نوں پودا پٹ کے دئیے تے اج تہاڈے نال اسیں ایہو ای مینشن کرنا اے کہ اسیں پودا کس طرح پٹنا اے۔ تے ساڈے گاہک وی اج یار بڑے انٹرسٹنگ جیہے گاہک آئے نیں تے دل چ خیال آیا کہ اج ایہناں دے روٹین شیئر کریے۔ جمعہ شمعہ پڑھ لیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا حی یا قیوم برحمتک استغیث۔ میرے اللہ، توں ہی رحمت کرن والا ایں، توں ہی فضل کرن والا ایں۔ اچھا، اس پودے نوں بیٹا زمین چ لگانا اے تسیں کہ پوٹ چ لانا اے کسے بالٹی وغیرہ چ؟ ایہہ گملے چ۔ گملے چ لگانا اے، بڑی اچھی گل اے۔ یار، میں تہاڈے نال اردو بولنا، پنجابی بولنا، کوئی گل پریشانی تے نہیں نا تہانوں؟ نہیں۔ نہیں، نہیں، بڑی اچھی بات اے۔ تسیں اردو بولی جاؤ، بے شک کوئی گل نہیں۔ ایہہ ساڈا جناب پنجاب دا حساب کتاب ای انج دا۔ ساڈے جناب ایتھوں دا ایہہ معاملہ تے انج دے۔ ایہہ صحیح اے پودا، ویکھو۔ صحیح اے، ہاں جی۔ نیمبو شیمبو لگے نیں، کیا کمال اے۔ ایہنوں فیر میں ہن تہانوں بنھ وی داں۔ اچھا، نیمبو دا اک پودا ای کافی اے کہ دو کرنے نیں؟ دو۔ دو کرنے نیں۔ دوسرا یار فیر ایہہ والا دے داں۔ ایہنوں نیمبو انج اک لگا اے تے انج ایہہ اے کہ پودے نال نا پتے زیادہ نیں، واہوا سوہنا بنیا اے۔ ایہہ ای پٹ دئیے؟ ہاں جی۔ چلو ٹھیک اے، اللہ تہانوں آباد رکھے۔ تے ایہہ وی ہے، انج ایہدے نال نیمبو نہیں، پر پودا ایہہ نیمبو ای اے تے اچھا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ یار، واہوا وڈا پودا یار۔ اوہ تہاڈے تے نصیب جاگ پئے، کیا بات اے بھئی۔ ایہنوں کراں ہاں انج، کیونکہ مالی آں، جنے مرضی وی کپڑے بچاواں، ایہہ نہیں بچدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک سجناں نوں پودا ہاں دکھ رہیا، اک ہور دینے آں۔ لو بھائی جوانو، اوئے واہ واہ واہ، اوئے ایہہ تے سارے جیاں دے پورے ہو گئے۔ دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ تے اک نو، اک ودھ گیا میرے حصے دا۔ کیا بات اے، کیا بات اے بھائی، ہیں؟ چلو بھائی، چلو جوانو، میں تہانوں دے دتے نیں اج دو لیمن، یعنی کہ جنہاں نوں اسیں نیمبو آہنے آں۔ تے یار، اج تلکن وی بڑی ہوئی اے۔ اج میں تہانوں راضی کرن دی کوشش کرنی اے۔ لو فیر آہ لے لو۔ او تسیں منگدے ہو موتیے، موتیے وی منگدے ہو نا؟ آہ لے یار، میری گل سن، پہلاں سنگھ کے ویکھ، آئی آ خوشبو؟ چلو، ایہہ تیرا ہو گیا۔ تے ایتھوں ہور وی وکھائیے۔ ایہہ آہ لے یار، آہ ایہدی خوشبو چیک کر۔ ہائے، ہائے، ہائے۔ آئی آ خوشبو؟